بسم اللہ الرحمن الرحیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقل رب ارحمہما کما ربیانی صغیرا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقل رب ارحمہما کما ربیانی صغیرا ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد سب کا وسلم ما بارک علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید سدانا باغی بلبل بولے سدانا باغ بہارا سدانا ماتے حسن جوانی سدانا صحبت یارا جس گھر وچ ماں نہیں ہوندی اس گھر وچ چھاں نہیں ہوندی ماں والوں جے ہاں ہو جاوے رب والوں ہی نہ نہیں ہوندی میرے رب کریم نے فرمایا وَالضُّحَىٰ دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ماذاق دے کاجل والیا عالم نشہ دے سینے والیا سراج منیر دے چہرے والیا بدر منیر دے مقام والیا حامد اکمل والیا طاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدثر دی چادر کے سون والیا ہمارا رمیتا ولیکن اللہ ارماد دینے پاک والیا وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والیا حدن رات قلوبا وجی کا کشمان دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا ایک امنی والیا سونیا محبوبہ انہاں لوگاں نو اعلان فرما دیو جی جی رب جلیل حکم کیے امنی والیا سونیا محبوبہ انہاں لوگاں نو اعلان فرماؤ وقر رب ارحمہما کما ربیانی صغیرا ماننے والو دے نبی نو ماننے والو عرض کرتا اسلام پر گجران دے پاسیو میرے بھائی مبشر رضوان دے دعوت جمعون والے سجنوں دے متروں سرکار مدینہ دا کلمہ پڑھن والے آج دیاں کئی گندیاں اولاداں دیاں نے تو نہ جم دے کوئی اور جم لیں دے یہاں دے تو سب کوئی جم کے سامنے کیتا ہو پر اس گل دا پتہ ادھر لگے گا ادھر ڈیڑھ دے جمع جوان کریں گا وہ ایک گل کرن گے ادھر پتے پانی ہو جنگے کلیجے پھاڑیاں ہو جنگے پر بچوں تایا کیا کرو جب چڑیاں چوکی قید ادھر پانی پلان تو لنگ چکے آئے گا اللہ جاندہ ویرو آج دیاں اولادا میں منظر ویکھے ہوئے نے اللہ کریم نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ رسول تو بعد
اگر کسی دا حکم مننا میں اپنے ماپیاں دا حکم مننا ہے نہیں تے نمازاں پڑھیاں بھی ضائع جان گیا روزے رکھے بھی ضائع جان گے حجاں کیتیاں بھی ضائع جان گیا جنت ماں دے قدماں تلے بابا جنت دا دروازہ ہے ماں بنوں بھی جنت نہیں لبنی بابے بنوں بھی جنت نہیں لبنی ہے اوسط و ابواب الجنہ باپ جنت دا درمیانہ دروازہ ہے میرا دیاں اولاداں میں ویکھیاں نے کھاندے مہینہ دے کر مہینہ دے کر شرم نہیں آئی پانچ برا کھان والے پانچ بہناں کھان والیاں ایک بابا کماؤن والا ایک اماں پکاؤن والی بابا کماؤندا نہیں تھکدا اماں پکاؤندی نہیں اکدی کتے تیرے کالج دیاں فکراں کتے تیرے سکول دیاں فکراں کتے تیری منگنی دیاں فکراں کتے تیری شادی دیاں فکراں کتے تیرے زیور دیاں فکراں کتے تیرے داخلے دیاں فکراں تیرا کلاں تے وٹ ایویں نہیں پے جاندے متھیاں تے وٹ ایویں نہیں پے جاندے سر کنجے ایویں نہیں ہو جاندے انہاں بچیاں نوں پوچھ جڑے ویرا ورک شاپاں چ تکے کارے نے گجرانے میں گڈی دا کام کرا رہا سن ایک بچے نوں میں کیا بیٹا بات سن جی مدنی صاحب حکم ہوئے میں کیا بچے ہاتھ کر چھالے پہ کالو لگی میں چوم لیا کہندے مولوی جی تسی ایڈے مشہور مولوی ہو گئے میرے گناہگار دے ہاتھ چوم لئی میں کیا بچیا تو گناہگار نہیں تو جنتی بچہ ہے بچے ہوندے ہی جنتی نے جب تک بالغ نہ ہون بچے جنتی تے مسلمان ہوندے میں کیا پتراؤ تیری عمر تے لکھن پڑھن والی پھر بچہ نہیں رویا یتیمی رو پئی میں کیا تیری عمر تے لکھن والی تو کیوں رویا میں آندا مدنی صاحب ساڈا کام کرن والا قبراں تے جا میری تقریر تو بعد ہدی کسے یتیم نو پوچھی مکان کیویں بندا ہے یتیم نو پوچھی دکان کیویں بندی ہے یتیم نو پوچھی گھر دا نظام کیویں چلدا ہے یتیم نو پوچھی او دے ہاتھ نرم کیوں نہیں یتیم نو پوچھی عمر تو پہلے بڈھا لگن لگ پیندا وے پیرا جڑے پیراں دے بچیاں دے قد 6-6 فٹ نے اے تے کھگلے جے تے موٹے تاجے تے ہاتھ انہاں دے ریشم ورگے نرم گل کی جمدیاں نوں کوئی فکر نہیں جوان ہوندیاں نوں فکر کوئی نہیں تے اس یتیم نے کتھے ودنا ہے جنوں جمدیاں پنڈاں سر تے چکنیاں پے اے ساریاں پنڈاں باپ دیاں ساریاں باپ دیاں اللہ جاندا میں کہنا ہوں بار تیری کرم نوازی کیا باپ نوں جگرے دتے گھٹی منگیا کوئی تاری نہ دے نے مرلے نہ لا دتے ایک مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن بار نے سٹے بابل تیری شان تو صدقے تو لینڈر پانے دیتے میں غریباں یتیماں نوں مکان بنا کے کیوں دے رہے ہیں اسی 21 سال یتیمی ویکھیے مینوں پتہ یتیم دا بچپن کیویں گزردا ہے یتیم دی جوانی کیویں گزردی یتیم دا بڑھاپا کیویں گزردا ہے یتیم دا مکان کیویں بندا ہے بار بار تیری کرم نوازی کیا باپ نوں جگرے دتے گڈی منگیا کوئی داری نہ دیوے نے مرلے نہ لا دتے ایک مہینہ کرایا نہ دئیے دوکا برتن بار نے سٹے بابا بل تیری شان تو صدقے تو لینڈر پانے دتے لکھ منگیا کوئی دارا نہ دئیے اوے نے لکھاں نہ لا دتے لکھ منگیا کوئی دارا نہ دیوے انہیں 35 نہ لا دتے اللہ نے دتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے موڈیاں تے چوکے لے
ਜਾਂਦਾ ਹੈ ਉਹ ਤੇ ਜਿਹੜੀ ਸ਼ਹਿ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਤੈਨੂੰ ਮੈਂ ਲੈ ਦੇਣਾ ਬਾਹਰ ਦੁਕਾਨ ਤੇ ਜਿੱਥੇ ਉਂਗਲ ਰੱਖੇ ਪੈਸੇ ਨਾ ਵੀ ਹੋਣ ਤੇ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਇਹਨੂੰ ਦੇ ਦੇ ਕੱਲ ਦੇ ਦੇਵਾਂਗੇ ਪੈਸੇ ਇਹਨੂੰ ਚੀਜ਼ ਦੇ ਦੇ ਚੱਲਿਆ ਤੂੰ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮੰਜੀਆਂ ਵੇਲੀਆਂ ਚ ਢਾਤੀਆਂ ਜਿੱਥੇ ਫਕੀਰ ਸਮਾਈ ਦੇ ਨੇ ਚਪੜਾਸੀ ਬਣਾਤਾ ਹੈ ਜਿਨ੍ਹਾਂ ਤੈਨੂੰ ਮੋਢਿਆਂ 'ਚ ਚੁੱਕਿਆ ਤੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੈਰਾਂ 'ਚ ਸਵਾ ਦਿੱਤਾ ਹੈ اللہ نے دیتے میں سے پالے میں سارے لاڈ لڈائے جس شہد پت ہاتھ سی رکھ دا میں سارے چالا دیتے بڑھا ہویا جس دم بابر خدرا منجا پوئے تے ڈایا 80% ਪਿੰਡਾਂ ਦੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਹਿਰਖ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਜਿਹੜੇ ਬੁੱਢਿਆਂ ਨੂੰ ਵੇਲੀਆਂ 'ਚ ਸਵਾਉਂਦੇ ਤੂੰ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਉਹਨਾਂ ਸਰ ਤੈਨੂੰ ਕਦੀ ਵੇਲੀ 'ਚ ਮਾਂ ਪਿਓ ਸਵਾਇਆ ਨਹੀਂ ਕੋਲ ਮੰਜੀ ਡਾਉਂਦੇ ਸੀ ਕੱਲਿਆਂ ਛੱਡਦੇ ਨਹੀਂ ਸਨ ਅੱਜ ਇਹ ਬੱਚੇ ਹੋ ਗਏ ਨੇ ਬੁੱਢੇ ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਬਚਪਨੇ ਜਿਵੇਂ ਤੂੰ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਵੇਲੀਆਂ 'ਚ ਮੰਜੀਆਂ ਡਾਈਆਂ ਕਈ ਮਾਂ ਬਾਪ ਸੁੱਤੇ ਹੀ ਸੌਂ ਜਾਂਦੇ ਨੇ ਚਮਚੀ ਪਾਣੀ ਦੀ ਵੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੁੰਦੀ اللہ نے دیتے میں سی پالے میں سارے لاڈ لڈائے جس شہد پت ہاتھ سی رکھدا میں سارے چالا دیتے بڑھا ہویا جس دم بابر پترا منجا بوئے تے ڈایا کنڈ کر کے جد پتر لگیا کلیجا پھٹن نو آیا کیا پترا سکی جا وسے نسا لکیا جولی پایا جو سوچے آسی تاکے بارے تساں مل نہیں پایا بابل مویا جس دم لکو پترا رولا پایا لکھ لگا جے بابلے تے وی حصہ آیا نے مان روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہ نہیں پایا پھڑ کھول کے قرآن کہندا رب رحمان پھڑ کھول کے قرآن کہندا رب رحمان کہہ کے نبی سلطان فرمان وکرا شان سب دی ہے یارو آپ اپنی پر ماپیاں دا شان وکرا وکرا ماپیاں دا شان وکرا جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے انہاں وانگو جنہ تینوں گود کھڑایا ہے اج انہاں دے بسترے ویکھ اج انہاں دیاں منجیاں ویکھ اج انہاں دے کمبل ویکھ اج انہاں دیاں لوئیاں ویکھ اج انہاں دے کپڑے تے جوتے ویکھ جنہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے انہاں وانگو جنہ تینوں گود کھڑایا ہے تو پویں چ تیری او چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے انہاں تینوں بولنا تے چلنا سکھایا ہے لواں کو جنہ تینوں گود کھڑایا ہے تو پویں چ تیری او جدن ماں باپ نو پوترا ہانڈی دی ایک کولی جو سالن تے منجی لگے رکھ کے جائے ادھر ماں باپ لی پتر مر جاندے نے صرف ایک زندہ ہی ویکھدے نے دل چوں مر جاندے نے چلیا جنہ اپنے منہ نال ٹوک کے تیرے منہ چ بکی پائی ہوئے انہوں تو پوتریاں دے ذریعے ٹھنڈیاں روٹیاں دے نے انہاں تینوں جم کے کی کھٹیا اینو پال کے کی انہاں تے کدی نوکر نہیں سی کہا کہ روٹی توڑ کے میرے بچے نوں منہ چ پا روٹی چ پا کے ٹھنڈی کر کے پھونک مار کے پھر تیرے منہ چ بچی اپنے منہ نوں لاندی سی لوندا تو پانڈا جھوٹا ماں دا نہیں پھڑدا تو ماں دے بستر نوں انا ماں بیمار ہے تو میں ہاتھ نہیں لاونا تے تیرے منہ دیاں لالا اپنے منہ چ پا لینا تیرا ناک اپنے کپڑے نہ صاف کر نہ تینوں بولنا تے چلنا سکھایا ہے اج تیری ڈیڑھ زبان آندی ہے ماں نوں بولنا نہیں آندا پیو نوں
گل کرنی نہیں ہوندی نہ تینوں بولنا تے چلنا سکھایا بھلا منگو جن تینوں گود کھڑایا حکماں وچ تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اج مول نہیں پایا منجا بوئے کے ڈایا راکھی ڈنگران دی بایا او تینوں شرم نہ آیا گندا بستر وچھایا راکھی ڈنگران دی بایا تینوں شرم نہ آیا بڑھا باپ روایا پڑھ کھول کے قرآن رب رحمان کہ نبی سلطان فرمان مکرا شان سب دی ہے یارو آپو اپنی فرما بیان دا شان مکرا اللہ جاندہ ننے مسوم خانہ لائے نے اللہ جاندہ تو انا مہینہ دے کر مہینہ اللہ جاندہ میں ویکھیا نہ میرا آنگن اوتر ماں پہ مر جاندے نے فتر 5 پتر کمون والے تیا دے مہینہ دے کر میں ویرو ویاری دے لاکے تقریر پیا کرا 7 گھنٹے دی تقریر مشہور ہے ویاری دی میں تقریر پیا کرا تیان میرے ور تے بابا اٹھ کے رون لگ پیا میں کیا بابا کیوں نہیں پتر مدنی اینا بچیاں دیاں گلاں کرنا اج گلیاں دے ککھ مارے ہسی گلیاں دے ککھاں تو بھی ہولے او جو بابا بڈھا ہوئے نوکر سارے کردا سارا ٹبر اے کوئی کہنا بابا کیوں نہیں مردا حسی رسنا جی ساری عمر میں آٹا گنیا لکھاں کیتے پیڑے جدو باپ پیسے دویں کر کے دیا کر جدو ماں پیسے دویں میرے میرا انج تلی تے رکھ انج دیا کر تاکہ چکن لگن تے انج کر کے چکن کیونکہ جنہ انج کیتا ہوئے انج کرنا بڑا اوکھا جو بابا بڑھا ہوئے نوکر سارے کردا سارا ٹبر اے کوئی کہتا بابا کیوں نہیں مردا وہ ساری عمر میں آٹا گنیا لکھاں کیتے پیڑے گئی جوانی مڑ آیا بڑا پا ان کوئی نہیں لگدا نیڑے مطابق کئی میرا دعا کریا کر ربا میرے بابے دی منجی میرے بوئے تو اٹھے دعا کریا کر اللہ میری ماں دی منجی میرے بوئے تو اٹھے او جیونا جی سن لو کتے گزر مطابق بھی بہت مشکل تے اگل نبی سن لو تے گزر مطابق بھی بہت مشکل تے اگے وردان دئی جانے نہ تے میں تے جاندی دی چھاپ بھی نہیں کتے سونا ہڈان دئی جانے کتے کلچ پاٹیاں لیرانے کتے ریشم ہڈان دئی جانے جلے کرے پیغمبر روگ لاویں تندرستی پر دئی جانا ہے کہ یوسف نو تاج پیغمبری دا تخت مصر دے اتے بٹھا دینا ہے کوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اگلے ڈنگ دے چھوڑتے نہیں پھیلتے پھردے چھٹے نے جوان دے سن کئی وچ جوانی بڈھے نے کتے چہرے چوچوں کھردے نے کتے رنگے رندے بڈھے نے کئی مارے ہوئے نصیباں دے کوئی بہت ہی کرماں والے نے کتے سونا سونا ہے کتے کنا چکون والے نہیں کتے لسی پینوں لبدی نہیں کھیاں کتے دودھی بالے نے کتے کماں تو چھٹے ملتے نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے کوئی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے
قدرتاں دے سونے نقشے کٹے نے دیا ایک باپ دے پتر ایک کل کوٹیاں کارم ایک کل سیکل بھی نہیں ایک مربیہ دا مالک ایک کل سر لکون جوگا کلا بھی نہیں روکاں بھی چون لوگ برا اور براوان دی قریبی اور ہوں دیئے تے جمن والے دی قریبی اور ہوں دیئے دعا کرے اگر اللہ کسی مولا دا متحاد نہ کرے پر آگے آت کرنے بڑے سوکے نے پہنا گیا تو کرنے بڑے سوکے نے بزرگوں بیلیاں کے ہاتھ کرنے بڑے سوکے نے پر جنہ مطا تے ایج کیتا ہوئے انہ بچیاں کے ایج کرنا بڑا ہوکا ہوتا ہے باپ دی بادشاہی خوش جان دیئے وہ ایک زندہ لاش پر جاندہ ہے دن گزار دا انگلی تے گن کے صاحب ہوئے کر میرے کوئی بابا آیا میں بابا روندہ کیوں آدھا بولو تیری باشی کسی ہوئے تمہارے کیسے کہتا پانچ پالے میری باشی کسی پانچ پال کے میں اچھی ساری باشی آج گلی دے کاکھ میرے تو اچھے تھے میں بوڑیا تو کرتا میں بوڑیا تو اسلام پر گجرات بابیاں دیاں ویلیاں جو منجیاں ویکھی جدو مر جاندے نے پھر پورے تے سارا ٹبر پوچھا بڑا چنگا اترو ہے بچیاں نوں چپ کراؤ بٹھاؤ انہاں اندر لے کے دفعہ جو ہے آن کے بیٹھ سارے پنڈاں جنہاں بالا نہیں رولا ہوندا میں ویندا رہنا اللہ جاندا انا للہ و انا الیہ راجعون مسجد چ آن کے کھیڈاں کھیڈ دے دھیان کریا کرو پترو اللہ جاندا جڑا بندہ بھی بچہ نال لے آوے نوں کول بٹھایا کرے نوں تمیز دیا کرے سکھایا کرے کیونکہ مسجد چ بچہ لے آنا سکھاؤن واسطے اونوں پتہ ہوے پتر پارک ہور چیز ہے مسجد ہور چیز ہے جدوں تقریر ہوندی ہوے اودوں توجہ رکھنی ہے نماز چ بچہ کھیل لوے کچھ نہیں کہنا کیونکہ نماز تو اپنی پڑھ رہے ہیں مولوی تقریر کر رہے آوے بچے نوں کول بٹھاوے کیونکہ انہوں بھی سمجھ آوے دوسرے دی سمجھ کھلن نہ پوے اے مسئلہ سنن والا ہے اللہ جاندا بابیاں دے منظر اج گھراں دے کر کل بڑی وڈی کرنا چاہ رہے بگڑ گئے ابیر نظر دھیان ایتھے ماں بیوہ ہوندی ہے ننے ننے معصوم گل نہ لائے نے اپنے بابے تے بوئے تے آ رہی ہے انہاں چٹیاں داڑیاں نے بزرگاں نوں پوچھیا جی جدوں تیاں اجڑ کے بوئے تے آندیاں نے ماپے نہ مویاں چونا چوندیاں چوندے میں آندے جدی ایک دھی دکھی ہوئے او دی جد دکھی ہو جاندی ہے تیاں دے دکھ ماپیاں نوں زندہ قبری پہنچا دیندے نے کوئی اولاد دا دکھی کوئی مال دا دکھی کوئی قرض دا دکھی کوئی مرض دا دکھی کوئی ظاہر دکھی کوئی باطن دکھی سارا جاگی دکھا نہ پرے آوے سارا جاگی دکھا نہ پرے آوے چڑھ پریتا چھت تے ایک کر لگی آگے میں سمجھیا میں کلا ہی دکھی تے دکھی سارا جگ جنوں بول ایک تو ایک فد دکھ ملے گا ہمیں گلا نہ کریا کر ننے معصوم گل نہ لائے اپنے بابے تے بوئے تے آ رہی ہے میرے لال میرے جگر دے ٹکڑے میری بٹیا ذرا بول ابو جی ابو جی ابو جی میرے لال وہ میرے جگر دے ٹکڑے میری بٹیا ذرا بول بابا حکم ہوئے یہ بڈی جانے دل تے پتھر رکھ کے گل کرن لگا دیے میرے کو تے اپنا ڈنگ نہیں ٹپدا آ تیرے بچیاں دی پنڈ کیویں چکاں گا جے کمیں تے تیرا حق کر دیواں اے میری صابرہ ماں اے میری تکڑی ماں اے میری دکھیار ماں دی بابا میں حق نہیں کرنا آ میرے ننے معصوم رڑ جان گے آ میریاں تیاں رڑ جان گیاں انہاں دے سر تے جوانی کٹاں گی کٹ جوان ہون کے پاں بیلی بن جان گے پر اس میری تکڑی ماں نوں پتہ ہی نہیں سی پتر جوانوں کے پنگی پوستی نکلان گے پتر جوانوں کے رن مرید نکلان گے پتر جوانوں کے میریاں بستیاں کران گے پر آندے نے اگر باپ مر جائے ماں محنتاں کر کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماں چرکھے کت کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماں نرمے چک کے بچے پال لیندیاں نے اگر باپ مر جائے ماں سلائیاں کر کے بچے پال لیندیاں نے اے
इन्हां अखां ने वेखिया तैनूं लगी होवे ते खबर होवे अगर बाप मर जाए मां शरीकां दे बर्तन साफ करके बच्चे अगर मां मर जाए औलाद शरीकां दे बूहे ते रुल जाती है मर जान इन्हां दियां मावां उन्हां ते दाखल प्यार रुल जान इन्हां दियां मावां उन्हां ते दाखल दवा मावां बाजों लोग करके सदा वाग मुल्तान ते सदा वाग उजाड़ उजाड़ जिन्हां दियां बावां उन ते ताकन प्यार अगर सुतीलियां बावां हकियां ला प्यार देवन सतियां नूं रोवे कौन उन्हां बच्चियां नूं पुछ जिहड़े बाहर दे मुल्क आउंदे नी वापस आउंदे नी मावां हमेशा ली जुदाइयां पा जांदियां ने हमेशा ली मुखड़े लुका जांदियां ने पुत्र रोंदे रहंदे ने अल्लाह जानदा मां संगा भला तोरिया सी अज आप हमेशा दे सबर ते तुर पई है मैं वेखिया ना पुत्र रोंदे ने गल बड़ी वड्डी है तेरे मुहब्बत ना कहंदे ने मेरे सिर ते ठंडे हाँ मेरी जन्नत मेरी मां कलिया छड़ के मां एयरपोर्ट ते छड्डण गई होवे ते फिर पुत्र बाहरों आवे ते आउंदियां मोई दा जनाजा वेखना कलिया छड्ड के टुर गई क्यों रुस गई मेरी मां मैनूं दस जांदी कोई थां तैनूं लभ लैंदा मैं मां बिन मां दे किन्ने दर्द वंडाउणा गुंडा खड़के किने नौना जाओ जा कावा है मेरा ला पाना तुर जावन एक बार मावा आउंदियां नहीं एक दिन मदनी मां दा विछोड़ा पैना आपे डिगना आपे उठना एक दिन मदनी मां दा विछोड़ा पैना आपे डिगना आपे उठना पैना मेरे भाई मुबशर कदी अम्मा ठाण आई होवे पुछण आई होवे गल बड़ी वड्डी है ध्यान एक दिन मदनी मां दा विछोड़ा पैना आपे डिगना आपे उठना पैना पुत बिस्मिल्लाह मेरा पुत बिस्मिल्लाह फिर सदावां आउंदियां नहीं रुस जावन एक बार मावां आउंदियां ने सब कहंदे ने मां सुनवा तो वक कदे ना होए अज जदों गल कफनी पाई होके पर रोए की सोचिया सी की होया हुण कि सुन दोष दिया दस किथों लभांगे भरा कबर चलाउणे सौखे नहीं भैणां कबर चलाउणियां सौखियां ने बुजुर्गो जिन्हां हत्थां ते लोरियां लईआं होण जिहदे हत्थ नाल चूड़ियां खादियां होण उस मां नूं कफन दियां तिन बंदां च बंद करके जदों पुत्तर कबर च उतारदा है सलैबां मुंदियां मारदा मुठ मिट्टी दी भरदा है या पुत्र जानदा है रब जानदा है अम्मा जिन्हें कदी मैनू मिट्टी लगन नहीं दित्ती अज मैं किवें मुठ भर
راہ کہندے نے ٹائم بدلدا فرجانیاں کہندیاں اسی تیریاں نوکر دی لگیاں جڑی راتاں نوں کنڈے کھولدی سی اج میرا سلام پر گجراں دے قبرستان چ جا ستی پھر پتراں دے لے مائے سویڑا ونڈے آ لے سہارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لئی ہر تھان کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے تیرا پیار سہارا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لئی ہر تھان دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے سونی ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں رب کرے ماں قبر تیری تے ٹھنڈیاں چھاواں جنتاں دے وچ محل ہوے تیرا ایہو دعا منگا دس کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے نبی روح دیاں چھم چھم مائے ویر بھی نیر وکاؤندے نے اب ساک سب دن دلاسا کوئی نہ حاصل پاؤندے نے ہستا مستا میرا سی جو چھٹ گئی کیوں ماں دس کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے اینا بھی روندیاں ہم چلمائے ویر بھی نیر وکاؤندے نے اب ساک سب دن دلاسا کوئی نہ حوصلہ پاؤندے نے ہستا وسدا ویڑا سی جو چھٹ گئی کیوں ماں ہس کتھوں لباں گے تینوں ماں ہس کتھوں لباں گے ماں سونی ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں رب کرے ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں جنتاں دے وچ محل ہوے تیرا ایہو دعا منگا دس کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے مائے نی تو جنت سساڑی مائے نی تو سورج سساڑی مائے نی تو چن سساڑی مائے نی تو رونق سساڑی مائے نی تو مان سساڑی مائے نی تو چھت سساڑی چھٹ کے ترکی ساکت سارے مائے نی تو جنت سساڑی تیرے نال فرید سٹاتی جدوں تک تائی پر تو سا
چھان دس کتھوں لباں گے تینوں ماں دس کتھوں لباں گے ماں پیاری ماں میری ماں نہیں موت کسے نوں چھوڑ دیجے ہووے پتر ماپیاں دا فرما بردار ویلیاں چمنیاں ٹونیاں تے دور دی موت ہے او تے قبر تے مٹی وی نہیں پاس منجی ویلی چڈونی تے بڑی بڑی ماں پیو دا فرما بردار نوں تے لوکی موٹا دے کے جنازے نال جاندے کچھا چلیا ہوندا ہے اور لوکی بھی کہندے یار ایدی ماں نہ بڑی بڑی میرے دس جی گواہی لوکی دین کے دی جنت نال بڑی پری سی انہوں ہور گواہی دی کی لوڑ جنہوں جنازے نال لوکی کہن کے دی ماں نہ بڑی بڑی لوکاں نے کچ لیا ہوندا بیلیاں تے پھڑ کے جنازے نال جان تے جنہوں پھڑ کے جنازے نال جان اودے کو ٹپا پریندا ماں دی قبر تے پتر کو ٹپا پے نہیں موت کسے چھوڑ دیجے چن چن کے کلیاں موڑ دیجے مکھ پیاریاں والوں موڑ دیجے اتھوں کلے ہوئے جوڑے نے سیاں ہتھی پتر توڑے نے سیاں ماپیاں مائیں بچھوڑے نے یاد قبر دیاں کنداں اکھ یاد کپن دیاں بنداں چھڈ جانا ہی زن فرزنداں کئیاں اتی پتر توڑے نے کئیاں ماپیاں مائیں بچھوڑے نے کر یاد قبر دیاں کنداں میں ویکھیا بزرگو جوان پتر دی قبر تے باپ کھڑا ہوئے مٹیاں پا رہا ہوندا ہے گوڈے موندے مار کے کھونڈی ہاتھ چ پڑی ہوندی ہے پترا واریاں میریاں سی ملی تو جانا ہے باپ دا کفن کو کے لے جانا ہے اتوں کلے ہو گئے جوڑے نے کئیاں ہتھی پتر توڑے نے میں ویکھیا جے ماپے پتراں دیاں قبراں ویکھ کے عمر گزار لیندے اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گیا اج میرے پتر دا ہانڈی ایڈا ہو گیا ماواں ویکھ کے رو پیندیاں ایس میرے پتر دا ہانڈی شادی شدہ ہو گیا تے ماں قبر ویکھدی ہے نا کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماپیاں مائیں بچھوڑے نے ایس ماواں توریاں کئیاں نے بابے توڑے نے کئیاں ہتھی پتر توڑے نے کئیاں ماپیاں مائیں بچھوڑے نے کر یاد قبر دیاں کنداں رکھ یاد کفن دیاں بنداں چھڈ جانا ہی زن فرزنداں سالی چند دن جگتے جی گئے نے پھر موت پیالہ پی گئے نے تو سب مسافر تھی گئے نے انہوں رہنا یار پیالیاں نے ٹہ جانے محل چباریاں نے اینا بزرگاں نے کنے بیلی توڑے نے کنے ہان توڑے نے کنے سجن توڑے نے ویرا گل بڑی نہیں رہنا یار پیالیاں نے ٹہ جانے چباریاں نے میلا جاندہ نہیں رہنا یار پیاریاں نے ٹہ جانا ہی محل چباریاں نے اتھے کاواں بشیرائے دو دن دا ہیرا پیرائے اجے کل دیاں گلاں شیخ القرآن نظر نہیں آوندے اجے کل دیاں گلاں
گلاں حافظ عبداللہ شیخ پوری نظر نہیں آتے اجے کل دیاں گلاں مولانا شریف الہآبادی نظر نہیں آتے اجے کل دیاں گلاں حافظ عبدالقادر روپڑی نظر نہیں آتے اجے کل دیاں گلاں مولانا محمد حسین شیخو پوری نظر نہیں آتے اجے کل دیاں گلاں پروفیسر عبداللہ بہاول پوری نظر نہیں آتے اجے کل دیاں گلاں میرے بیٹان ڈاکٹر عبدالرشید اثر نظر نہیں آتے اجے کل دیاں گلاں مولانا شاہ بدی الدین راشدی نظر نہیں آتے اجے کل دیاں گلاں میرے ویرا شیخ القرآن نظر نہیں آتے یہ کل ہی بڑی وڈی ہے نا اللہ جانتا ہے اتنا کی کل بڑی وڈی کر گیا ہے خیر جانے محل چبارے آنے اتھے کاواں بشیرائے دو دن داہرہ پھر آئے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا کوئی پھر آئے اتھو نظر بچا کے ٹر چلیے تیرا اگے صبر میرا آئے ایک قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو کدی قبراں چ جایا کر اے بھی نقش جمالیا کر قبر میرے دادے دیے قبر میرے بابے دیے قبر مینوں لوریاں دین والی میری ماں دیے قبر میرے پیار کرن والے میرے بڈھے باپ دیے اے ڈھیر مٹی دے چکا لا کے نہ جایا کر قبراں چ سیاستیاں گلاں کریا کر اے ڈھیر مٹی دے میں اپنے باپ دی قبر تے کھڑا تے مٹی پھڑ کے میں اپنے باپ دی تصویر پہ ویکھاں میرے تو ہی ود سونا سی میرا بابل میرا رنگ تے کوئی شے نہیں ایڈا سونا اسی نکے نکے سان میں تصویر پڑھی تے قبر تے میں اج کر کے مٹی پہ ویکھا تے نالے شعر پڑھا ایتھے چن منور صورتاں دے قبری پا ایتھے چن منور لاما احسان کنیا صفتاں دا مالک لیڈر سی اینا ہتھاں نال مٹی پوندی پے یزدانی شہید رحمت اللہ علیہ لاما احسان نہیں زین شہید رحمت اللہ علیہ کڈیاں آفیا یادی میر محمدی ولی اللہ بندے سن کڈے بڑے تیرا ویکھیا بھوک نہیں پئی ایتھے چن منور صورتاں دے قبری پار ایتھے رنڈیاں ہن سہاگڑاں اجے منو نہیں لتھا چار ایتھے کانے بنن والیاں مارن رو رو ڈھیر مٹی دے اچھرے نے اوے قبراں چل لوکاں نے صرف نام دا جانا رکھ لیا ہے ایتھے تے جان دا مقصد سی تو ہی مرن تو پہلا مر جائے ایتھے جان دا مقصد یہ سی کہ تو ہی یاد کر لے مرنا ایتھے قبراں چ میں ہس دے بھی ویکھے نے سکھاں لا کے بیٹھے بھی ویکھے نے ٹولیاں بنا کے گلاں کردے بھی ویکھے نے مینوں دس اج موت یاد کیوں ہے اللہ دے نبی فرماندے نے قبرستان ہو جاوے جنوں اوتھے اپنی موت یاد آوے کنوں یاد اج موت قبراں جا کے بیویاں جاندیاں نے فیشن کر کے منڈے جاندے نے فیشن کر کے قبراں نوں سجاوندے او جھڑیاں قبراں نوں ویکھ کے تینوں اجڑنا یاد آونا سی تو انہاں نوں چینی دیاں ٹیلاں لا دتیاں اور تو قبراں سونیاں بناتیاں نے تو قبراں تے پتھر لا دتے جنوں مٹی نوں ویکھ کے تینوں یاد آونا سی کہ میں مٹی چ تو ٹیلاں لاتی ڈھیر مٹی دے اچھرے نے خد تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اجڑیاں دا ڈیرائی او سنجے محل تے ماڑیاں چھڈنے نہیں چڈے وچ قبراں جا گڈنے نہیں کھڑی گل دی مولانا بزرگوں
ساڈی میری کی کھاتے ادھروں مٹی پاؤنی اگلیاں مٹھ بھر کے پاؤنی ہے ہاتھ بھی اتنے ہی چار دے پہلا غسل بھی کسے دتا آخری غسل بھی کسے دتا تیری میری اینی اوقات پہلے بھی نہ ہون جوگا نہیں آخر تے بھی نہ ہون کیسی رب نے تیری میری زندگی بنا ڈیر مٹی دے سو چہرے نے تے تھلے وس دے کیڑے نے جو میرے نے جو تیرے نے اجڑیاں دا ڈیرائی سجے محل تے ماڑیاں چھڈنے نی چٹے وچ قبراں جا کٹنے نی کڑی چلدی چلدی رک جانی جدوں چابی عمر دی مک جانی نبزاران حکیمان تے ہاتھ بڑیاں گولی موت والی سینے ٹھک جانی اسا سنیا پیا دے دیش اندر سونیاں ڈاڑیاں مشکلاں پاڑیاں نے ایک کوٹھڑی ملنی رہن میں جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے ایک کوٹھڑی ملنی رہن میں جدیاں بوئے تے نہ کوئی گجرات وچ پانی نہ پایا کر ہیرا پھیری نہ لایا کر پانی چوری نہ توڑیا کر کسی کا حق نہ دبایا کر لڑائیاں نہ کریا کر قیامت کوڑیاں نہ نچایا کر نہ نچایا کر نہ سونا پایا کر گجر بندے سونا پا لیندے نے چینا پا لیندے نے گجر میرے یار قیامت کوڑیاں نچا لیندے نے چلیا اے زمین تے کوڑیاں دے پیر مروانا ہے جدے تھلے سارا معاملہ صاف کر لانا حج دی تقریر بلے بن کے لے جاؤ تینوں سوچ دین واسطے آیا ہے یہ ڈھیر خبراں دے اجڑے نے تے تھلے وس دے کیڑے نے کچھ تیرے نے جنہاں دیاں زمیناں تے مان کرنا ہے وہ قبراں دے تھلے ستے ہی آندے نے ایک کوٹھڑی ملی رہن میں جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے جڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے او جے موت تو جتنا ہوندا ماں جت دی جڑی بچے نوں سوئی وی نہیں لگن دیندی اگر کسی نے موت تو جتنا ہوندا نا تے ماں دی نہ بچے دی روح نہیں قبض کری نہیں جانتا چپ کر کے بچوں گفتگو سنو بچوں کل نہ اللہ جاندا ذرا دھیان ایک کوٹھڑی ملی رہن میں جدیاں بوئے تے نہ کوئی باریاں نے کھڑے کہندے سی مراں گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نے دن راتی جو ترس دے دیدوں سی اج انہاں وی باریاں ماریاں نے جدوں فضا کے آتے خدا نے رت بدلی پنچھی اڑ کے مار اڑاریوں نے ناصر مدنی جھوٹائی جگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں میلا بیلیاں دا یارا بیلیاں دا نبی پیر والے امام زادے سانگ چھڑ گئے نے یارا بیلیاں دا دا یارا بیلیاں دا نبی پیر والے امام آزادے سانگ چھڑ گئے نے یارا بیلیاں دا ایک دن اسامی مدنی ٹر جانا کنڈا مار کے نینا جانے ایک دن جانے اللہ جاندا کوئی بن گیا رونق
پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلے آؤ کوئی پلیا ناز تے نخریاں وچی گنے تے گرم تے تھل چلے آؤ کوئی بھول گیا مقصد آمندہ کوئی کر کے مقصد حل چلے آؤ چھٹ مدنی گلا کی کریے تے سارا جگ مسافر کوئی آج چلے آ کوئی کل چلے آ اللہ جانتا ہے ماپیاں دے جنازے توڑنے بڑے اوکھے ہوندے نہیں ذرا دھیان کری نا آ تیرے سامنے میں نقشہ رکھا ننے معصوم گل نہ لا کے پاندیاں نے ایتھے رن بیمار ہوئے رات دی گڈی پا کے لے جاوے اگر ماں بیمار ہوئے کھانا سر بن کے پئی رہو سیاپا پایا نینداں حرام کیتیاں نے جس پرین کھالا صبح تینوں لے جاواں گا پر کدی قرآن پڑھے آندا وقر رب ارحمہما کما ربیانی صغیرا رسول تو بعد اگر کسی دا حکم مننا وے اپنے ماپیاں دا حکم مننا وے نہیں تے نمازاں پڑھیاں بھی ضائع جان گیاں حجاں کیتیاں بھی ضائع جان گیاں زکاتاں دتیاں بھی ضائع جان گیاں جنت ماں دے قدماں تلے بابا جنت دا دروازہ ہے ماں دی دنیا جنوں رشتہ ہے ایتھے اسلام پر گجران چ جواب ملے آؤ نی بی بی اینو شہر لے جاؤ ڈاکٹر نے جواب دیتا بی بی اینو ملتان لے جاؤ ماں نے نہ دھوپ ویکھی نہ چھاں ویکھی نہ دن ویکھیا نہ رات ویکھی نہ نیلی ویکھی نہ غریبی ویکھی ایتھوں جواب ملے آؤ میرا ملتان نشتر لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ سائیوال لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ لاہور لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ چنان لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ اتفاق لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ جنرل لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ میہو لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ فاطمہ میموریل لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ کلاب دیوی لے جاندی ہے اوتھوں جواب ملے آؤ لاہور دے چلڈرن ہسپتال لے جاندی ہے آندی ہے ڈاکٹر صاحب میرا مکان بھی وک جائے پر میرا پتر بچ جائے آ میری کوٹھیاں بھی وک جائیں پر میرا پتر بچ جائے آ میری ڈنڈیاں بھی وک جائیں پر میرا پتر بچ جائے آ میرے کینٹھے بھی وک جائیں پر میرا پتر بچ جائے آ میرے بریسلٹ بھی وک جائیں پر میرا پتر بچ جائے آ میرے کڑے بھی وک جائیں پر میرا پتر بچ جائے ڈاکٹر نے جو کہہ دتی ہے بی بی اللہ وا دھیان کر لے آ میرے باغ بھی وک جائیں پر میرا پتر بچ جائے آ میریاں لویریاں بھی وک جائیں پر میرا پتر بچ جائے آ میریاں پوریاں بھی وک جائیں پر میرا پتر بچ جائے ڈاکٹر نے جو کہہ دتی ہے بی بی اللہ وا دھیان کر لے اجے ماں نے تیریاں کمائیاں نہیں کھادیاں اجے ماں نے تیرے باغ نہیں کھادے اجے ماں نے تیرے لال نہیں ویکھے اجے ماں نے تیریاں کاراں نہیں ویکھیاں اجے ماں نے تیری بڑی دیاں بادشاہیاں نہیں ویکھیاں اجے ماں نے تیرے بچیاں دی دو گڑ زبان نہیں ویکھی اجے ماں نے پاپا دے تیرے ڈیلے نہیں ویکھے تیرے ماں نوں کڈ کے پہنے ڈاکٹر نے سنجو کے دتیاں بی بی اللہ وا دھیان کر لے ہندی ربا میں ننگ فقیر ہوئی پتر مگر سب کچھ لاتا میں پتر میں تیرے بولن دی بھوکی اے میں پرسن چلڈرن ہسپتال گیا سا ایک دوست دا بچہ بیمار تے رات مینوں ماما کہن مدنی صاحب دم کریا مدنی صاحب دم کریا تے میں روندے ہی باہر نکلیا اجے ماں نے دی کیڑی کمائی کھادی ہے تے ماں شکرے پیتا ہے ڈاکٹر نے ہی جو کہہ دتیاں بی بی اللہ وال دھیان کر لے علی ربا ادھر تھائے مینوں مار لے پر میرا پتر کہا تے پیو کمبل لے کے ستے ماں اندر بیٹھ کو کھڑی ہے نیند دے نام تیری رات دے 3 بجے ماں نوں پتہ نہیں سونا کہ نہیں تے پیو باہر میں ویکھیا پتھر دے فٹ پاتھا تے کیس لے کے ستے کوئی اجی تا کر کے سر کوئی اٹھ کسے باہر رکھی واہ مالک کی نہ بچیاں کی پتہ ماں پیو کیویں پاؤ تھائے مینوں مار لنگا میرا پتر بچ جائے اللہ جاندا وے دھیان کرنا گل بڑی وڈی ہے انہاں دی لکھاں سال نے بندے دے وچ دنیا پر نہیں ماں دے ساتھ ورگا پتر پاوے زمانے دا ولی ہوے نہیں ماں دے پیراں دی خاک ورگا اونچیاں لمبیاں ٹالیاں تے
میریاں جناں دیاں چھاواں ساری دنیا ملتانوں لبدی برنیوں لبدی جھگ تے ماواں جی مدنی صاحب آپ نے مجھے بھی رلا دیا میں کہا جی کہتا میں نے اپنے بیٹے سے پوچھا بیٹا تمہاری پہلی ماما جھوٹی یا اب والی جھوٹی کہتا پاپا if you don't mind غصہ مت کرنا وہ میری پہلی ماما جھوٹی اب والی سچی میں نے پوچھا what's your problem بیٹا تم کو مسئلہ پاپا مجھ پہ بلیو کرو میرے سے ایگری کرو میری نبی ریزن کو سمجھو میرے کنسپٹ کو سمجھو پاپا میری بات سمجھو وہ جھوٹی یہ سچی میں نے پوچھا کیوں وٹ بیٹا کیوں کہتا پاپا اس لیے کہ جب بھی سکول سے آتا تھا وہ بولتی تھی لنچ کر لو کھانا کھا لو بعد میں نہیں ملنا پاپا میں جب بھی آتا تھا وہ لے کر کھڑی ہوتی تھی چھپ کر دیکھتی تھی اس نے دودھ پیا کہ نہیں برتن دیکھتی تھی اس نے دودھ پیا کہ نہیں مگر اب والی سچی ایک دفعہ پوچھتی ہے کھا لو بعد میں نہیں ملنا پاپا میں جب بھی آیا ہوں میں بھوکا ہی سویا ہوں اس نے کبھی پوچھا بھی نہیں کبھی چھپ کر دیکھا بھی نہیں اگر ستیلیاں ماما سکیاں لا پیار دیون سکیاں نو روے کون حسنی تیانا بہت یاد آتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں میں ہوں کون مجھ کو بتایا تھا ماں نے مجھے پہلا کلمہ سکھایا تھا ماں نے مونے پیران جا کے نظرانے دینا ہے ناصر مدنی آوے نظرانے دینا ہے دیکھا چاہتا ہے چلیا جڑے ماں پیو نے تینو کلمہ سکھایا ہے انہاں دے کپڑے چو بواں ہوندیاں مولوی تے پیر نے دین اج دسیا ہے تے مائی باپ نے تینو دین اودوں دسیا جدوں تو سمجھ جو کئی اصل پیر خانہ تیرا رسول تو بات یہ مائی باپ تیرا پیر خانہ ہے جنہوں نے چنگی جُتی نصیب نہ چنگے کپڑے نصیب بہت یاد آتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں سارا جگ نبیاں دیاں تابعداریاں کردا ہے نوری بھی نبیاں دی تابعداریاں کردے نے حافظ آبادی بھی نبیاں دیاں تابعداریاں کردے نے ملتانی پتر بیٹھ جا نیچے بیٹھ جا الوا دفاع جا بیٹھ جا سارے مجمع خراب کرو گے بیٹھ جا نیچے تیرے کن واجتے اللہ جانتا کڈا مجمع میں تیان کر بڑی قیمتی بات ایمان تازہ وے اللہ راضی ہوئی احمد مجتبہ ماننے والوں بڑی قیمتی بات سی جے پلے پن نوے میرا سارا جگ نبیاں دیاں تابعداریاں کرتا ہے سارا جگ رسولاں دیاں تابعداریاں کرتا ہے ملتانی بھی نبیاں دی تابعداری کرتے نہیں میرا لاہوری بھی نبیاں دی تابعداریاں کرتے نہیں اپر جناب جی پنجاب جوبی نوبی پنجاب ساؤتھ پنجاب یہ سارے نبیاں دیاں تابعداریاں کر دے نہیں پر ماں کو ایک ہستی دا نام ہے جنہاں دیاں نبیاں بھی تابعداریاں کیتیاں کملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے وکھا دتی اوندی تائی حلیمہ نو ویکھ کے کملی والے نے کملی بچھا دتے یاراں عرض کیتی سونیا کون سیو جنوں کملی تے تساں نے جگہ دتی میرے نبی سونے فرما دتا اے دے سینے جو مولا گزا دتی کار جا کے بیگم دا کمرہ ویکھی تے حضور دی کالی کملی ویکھی حضور نے رضائی ماں دے پیراں تھلے چادر وچھائی تے تو سکی دے تھلے کنجا بستر وچھائی بیگم دے کمرے چ سینل کرانا بیگم دے کمرے چ ایسی لوانا بیگم دے کمرے چ ماسٹر ملٹی فارم بیگم دے کمرے چ کول اینڈ ہیٹ ایسی بیگم دے کمرے چ کیچ کرانا بیگم دے کمرے چ پیلن کرانا بیگم دے کمرے چ ڈیوٹی فرنیچر بیگم دے کمرے چ ویرادہ دی فلم کرانا جتنا ماپیاں دے کمریاں چ جنت دلا دے قدماں چ جنت انہاں کمریاں چ جالے لگے اپنے پنڈ جا کے اج ویکھی ہے تقریر تو تیری ماں دا بستر سونا یا تیری بیگم دا بستر سونا
سوانی دا بسترا ویکھی ہے جان تے ماں دا بھی مجھے پہلا کلمہ سکھایا تھا ابھی جڑا اج ایتھے کہہ دے نا میری ماں نے مینوں کلمہ سکھایا کلمہ توحید ایڈی بڑی نیکی اللہ دے بدلے تیرے ماں پیو نوں بخش دے اقرا رل کے نہ کوئی پیسہ لگنا نہ خرچہ مجھے پہلا کلمہ سکھایا سارے اقرا گواہی پا دو اتنا مجمع تسی ایتھے نہیں بولتے بیگماں دے سامنے کیویں بولدے ہو ہاں جدوں ماں دے خلاف تانوں کردی ہوگی تو کتھے بولنا تو مولوی دے سامنے نہیں بولے ہم نے پڑھنا ہے مجھے پہلا کلمہ لفظ رال کے کہو کیونکہ گواہی پہن لگی ہے کہ تینوں کلمہ توحید کنے سکھایا ہے ایک اللہ دی پہچان نہ جے نہ مولوی جمعیا نہ پیر جمعیا جدو ماں نے تینوں کرائی ہے نہ تو سمجھن جوگا بولو نہ تو نہ بولن جوگا تے ماں کہندی سی پت کہہ اللہ ہی کوئی پت کہہ میرا نبی محمد کریم مرشد ہے میرا نبی وہ ہے جدا سارا چلا کلمہ پڑھا کلمہ کنے مولوی نے سکھایا ماں نے تے چلیا تو چاہتا نہیں ایتھے گواہیاں آئیاں پہن ہزار تے بندہ تے گواہی پہ جائے ویکھ توڑ تک جڑ جڑ بیٹھے نے ہزار چھڑ کے 2000 دے نیڑے دنیا بیبیاں بندے پا کے کھڑی ہے دنیا سارے پڑھو مجھے پہلا کلمہ نے وہ چاہتے میں کچھ نہ کچھ مر کے آؤں رب سے ملاتے ہیں ماں بہت یاد سارے پڑھو بہت یاد ماں بہت یاد ماں وہ اپنے ہاتھوں کھلاتے تھے مجھ کو کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو جدھر ماں دی منجی کلے کولی ایک گلاس ایک پلیٹ پئی ویکھے ادھر ماں نوں بازو تو پھڑ کے ٹیبل تے بٹھاونا جتھے بیگم دے بچے کھاندے اوتھے بٹھا کے چیزاں کے رکھ کے کہنا شدا پتر کون جے وہ اپنے ہاتھوں کھلاتے تھے مجھ کو کبھی میٹھا دودھ پلاتے تھے مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو تھپک کر سلاتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں بہت یاد آتے ہیں ماں بڑی وڈی دھیان گل سن والی ہے حضرت امام محمد ابن حنبل کہندے میں ساری زندگی اپنے گھر دی چھت تے ہوں گیا 10 لاکھ حدیث رسول دا حافظ امام ہے تے کہندے نے امام صاحب کیوں کہندے مینوں ڈر لگدا سی کہ ماں تو جوڑے بچے نہ ہو جاون تو پیرا نوں کنڈ نہیں کردا مولویاں نوں کنڈ نہیں کردا تے ماں پیو نوں کنڈ کرنا ہے جنہاں نوں نبیاں بھی کنڈ نہیں کیتی جنہاں نوں سادے اماماں بھی کنڈ نہیں کیتی حضور نے اپنی وہ چادر وچھائی جس چادر دا مول نہیں کوئی تیری بیگم دے بیٹھ دی چادر دا ذکر ملتان دیاں کھڑیاں پر جڑی حضور نے ماں دے پیراں تلے وچھائی اس چادر دا ذکر پاک قرآن قرآن کہندا یا ایھا المزمل باللیل الا قلیلا چنگے کمبل چمیاں رضائیاں لیا کے دے ماں دا کمرہ سونا بنا بیگم نال 4 ہاتھ سونا ہوئے گا تے پھر تینوں جنت لبنی ہاں جنہ جمیا ہوئے انہوں نے بڑیاں میٹاں ہوندیاں تیرے انہوں نے بڑے چاہ ہر ماں الٹی کنگا بہر گیا ایتھے 11 بیلیاں پیسے لٹا دیندے ماں پیو نوں آندے کل تینوں 500 دتا ہی مک بھی گیا تو لگدا کسے دھی نوں دے ہی نہیں صحیح گل وچ کر تو کہ پوترو دیتا ہوں چلیا تو دیتے نے جنوں مرضی دے تینوں ماں 100 روز دا دیندی سی پوچھیا سی کدی کدوں کھوایا روز دا 100 دے تے پوچھیا نہیں
تو اج ماں پیو نوں پوچھدا ہے تینوں کل دتے سی کتھے پرسوں دتے سی کتھے اللہ تو تے اپنی بڑی نوں سبزی دے پیسے دے کے پوچھے نا کوئی ودے وڈی ودے تیرے کھپن جو کے ودے ہاں اللہ جاندا ہے بڑیاں نوں دے کے تے جو کدی پوچھیا بھی کنے ودے ہن تے اللہ جناب ہور چاہیے واندی آون دے کدی نہ سنی ہو کہ ماں جڑی ہے کچھ بھی نہ لوے تے آندی یا اللہ مینوں دستا رہے اینے ہی پڑے نہ منگدی ہے نہ کہندی ہے جے دے تے میں پھر بھی راضی تے نہ دے تے کولوں چیز رکھ کے لنگ بھی جائے نا تے آندی اللہ نوں کھانی نصیب کرے ہے کوئی ایک رشتہ تے لاکھوں پت چیز لے کے لنگے تو کہدی ربا انہوں کھانی نصیب کرے انہوں بھنڈاری نصیب کرے کوئی چلیا بڈھیا نے کی کھانا ایک روٹی کھا لینا سارا دن بھوک نہیں لگتی ایک سیب کھا لینا تو سارا دن بھوک نہیں لگتی تو انہوں نے کھا کے لگ جائے گا ابا جی جہاں سیب پڑنا پڑ لو ہو سکتا کبھی خود مینوں نہیں پچنا میں پچا نہیں سکتا تو لے جا تے تینوں کھوائے دا ثواب لگ جانا ہے تے انہیں بھوک کے جوان ہو جانا ہے کہ میری اولاد میری فرما کرنا تو لکا کے لانا لکا کے لانا ماں دی پت کیل چ اے میری ماں میری بیگم دا پلمن اور سیرپ کیلشیم دی گولیاں ڈیسپرین ماں دی لے جا کتے مار نہ جائے صبح جو کھانا بھی کمرے چ گئی تھوڑے کور میں شور میں کتے تکا بوٹی ملائی بوٹی شوار میں ماں نو دکھ لگا وقل رب رحمہما کما ربیانی صغیرا قبرانو دکھ لے جو تو تے اج چھپ کے کھادا میں تے تیرے بغیر کدی بھوکا پانی بھی نہیں پیتا سی پہلو ماں بچے دے منہ لاندی تے پھر آپ کھاندی سارے کھوا کے ودیا کٹیا جے نہ ودے تے ادی پت نوں انجی راجی میں انجی اللہ جاندا تے اور میرے ول بڑی محبت نال بات سمجھانا چاہ رہا ہوں امام الانبیاء ماننے والوں میں ویکھیا ویرا پت کپت ہو جاندے نے پر ماپے کماپے نہیں ہوندے آ ویکھنا ذرا میں دعا منگا درد ہور نے دعا منگنی درد ہور نے پر ویرا جے جمن والی منگے دعا کو جوڑ دے اللہ میرے بخاری نو اکھاں دے دے ربا میرے بخاری نو اکھاں دے دے ایک دل ماں دعا کردی تھک جاندی ہے سچی دا ویلا ہے آندی ربا میرے بخاری نو اکھاں دے دے سن میں دعا منگا درد ہور نے اگر صاحب دعا منگا درد ہور نے پر جے جمن والی منگے تے درد کچھ ہور دے نے اللہ 70 ولی دعا کرنا پڑ 70 ولیاں دی 80 ولیاں دے سارا جگ دے ولی دعا منگن لگ پڑ 17 ولیاں دی دعا رب دی جلدی نہیں سندا جنی جلدی ماں دی دعا سن لیندا ہے 17 ولیاں تو بھارا ولی تیرے گھر بیٹھی ہے لیا تو اینو کدی نہ سلام کیتا ہے نہ پیر دھوتے نے نہ کدی ہاتھ دھوتے تے مولوی پیر گھر آ جانا تے پھڑ پانی دے لوٹے ہاتھ دھوندے حضرت صاحب میں دھونا مدنی صاحب میں دھونا چلیا اسی تے اج آئے ملتان تے تیرے پیر دھونا نہیں تے اپنے پیروں تے پا کے تیرا منہ دھوندی رہی اپنے گوٹے تے پا کے تینوں آندی پیروں تے پا کے تینوں آندی تے تو اج کدی اونوں ٹھوکے پیر نہ نہیں پوچھیا تیری ہڈیاں پھٹیاں ماں یا تو کے ویسلی نہیں لا لی کدی سوچیا صرف گلاں باتاں نہ جلسے سن چھڑے کاستی گل کر مولوی سن چھڑے بڑے آندی اللہ میرے بخاری نو اکھاں دے دے ایک دن ماں دعا کر دیے آندی ربا تو آپ کیا سی آجا منگ لے جو کچھ جانا ہے آجا منگ لے جو کچھ جانی تیرا رب ہاں کیوں شرمانی ہے میرے ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں
خالی آتے آویں چولی بھر دیواں مال اولاد میں زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں کہو لا الہ سارے بولنا ہے کہو لا الہ الا اللہ اللہ دنیا چ میرے پتر نو اکھاں دے دے نہیں ربا میرے بخاری نو اکھاں دے دے اللہ میرے بخاری نو اکھاں دے دے ایک دن ماں دعا کر دی تھک جاندی ہے سرکی دا ویلا ہے علی ربا جے میرے بخاری چوکیاں تیرے کول اکھاں نہیں تے مینوں جواب ہی دے دے ابراہیم نبی خواب چ مل پے آندے نے بٹیا جا کے اللہ نے تیرے پتر نو اکھیاں دا نور عطا فرما دتا ماواں دیاں دعاواں تار دیندیاں نے پھر انہاں دیاں مریدیاں مار دیندیاں نے تار دیندیاں نے دعاواں ماں دیاں بڑو تار دیندیاں نے دعاواں ماں دیاں عجب ٹٹیاں جاون بگوار ماون لبدیاں نہیں پتر پاوے لکھ جہان تو بندے نے ماون آکھن سارے جگ تو چنگے نے ایڈیاں خاص وفاواں جگ تے ملدیاں نہیں بندہ پوچھو جے نکلے ٹوک دیا چنگی مندے تھا تو ماں روک دیا ایڈیاں خاص سلاواں جگ دے ملدیاں نہیں اللہ سونیا کرم کماوی ماں نو جنت بچاوی ہر کے رحمت تے پانی لگایا ہج پکے انگورا دے پچھے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات اللہ المشکلات اللہ سب کی مشکلیں سون فرما اللہ جن کے ماں باپ تیرے پاس آگے میرے بھائی مبشر سمیت اللہ سب کی قبروں کو نور سے منور فرما بھائی رضوان صاحب عامر صاحب دوست باپ بھائی سناب ملک سناب اللہ صاحب آف جلال آباد جو بھی دوست بزرگ دعا کے لیے کہتے اللہ نے خواہشات پوری فرما اللہ اس کے والد کو بیمار اللہ صحت عطا فرما اس گاؤں میں جتنے بیمار ہیں شفا کاملہ عطا فرما اس مسجد کو آباد کرنے میں بنانے میں جس کا بھی ذرہ برابر مشورہ بھی شامل نجات کا ذریعہ بنا میرے بھائی کے آنے والی جتنی منزلیں آسان فرما بھائی مبشر کو اللہ نیک اور صالح اولاد عطا فرما اللہ بے اولادوں کو نیک اولاد عطا فرما اللہ جتنے بیٹھے ہیں خاتمہ بالایمان فرما ملک پاکستان کی خیر فرما آئی ایس آئی ایف آئی اے آئی بی رینجر 1122 ٹریفک وارڈن جتنے ادارے پولیس اللہ سب کی حفاظت فرما اسپیشل برانچ ایف آئی اے آئی ایس آئی پاک فوج سب کی مدد فرما ملک پاکستان کے تمام اداروں کی اسمبلی کی ایم پی ایم ایل اے جو بھی ملک کی بہتری کا سوچتے ہیں اللہ ان کی مدد فرما میرے مولا جو کسان گنے کی کاشت کرتا ہے آلو کی اللہ اس کی مدد فرما جو پریشان کسان ہیں اللہ اس کی حفاظت فرما میرے مولا خاتمہ بالایمان فرما